نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں اس دی عظمت سناوے۔ ان سے ملتمس ہوں کہ وہ مائک پہ تشریف لائیں اور آپ احباب کے سامنے نعت رسول مقبول پیش فرمائیں۔ قاری محمد عمیر صاحب حفظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ ایڈا وڈا اجتماع ہے اور الحمدللہ ہزاراں دی تعداد ہے، تسی موجود ہو تے سلام دا جواب تے دینا چاہیے نا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت سید سیکرٹری صاحب نے کہا کہ میں فیصل آباد تو آیا لیکن میں شرک پور تو آیا، انہوں نے مغالطہ لگ گیا۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت دے اندر شان دے اندر ایک نعتیہ کلام پیش کر کے اجازت چاہواں گا۔ توجہ دے نال سماعت فرمانا۔ سرائکی تے پنجابی دا مکس کلام ہے، امید ہے انشاءاللہ تعالی سرکار دی نعت ہوئے تے مومن مسلمان نو پسند نہ آوے کدے ہو سکدا نہیں ہو سکدا۔ توجہ دے نال سننا۔ سب تو پہلے آپ دی ذات گرامی تے درود پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اچھی آنکھو سبحان اللہ۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اس دی عظمت سمجھے وچ کیویں آسیا، جیڑا روز محشر جو رب نو منا جان دے۔ جس دی زلفان ولے لے آکھے خدا، بل کمر گئے پیشانی تے مکھ بزوہا۔ جس دی زلفان ولے لے آکھے خدا، بل کمر گئے پیشانی تے مکھ بزوہا۔ نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں، نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں اس دی عظمت سناوے قرآن جان دے۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اور توجہ کرنا کہ سائیں دے دربار عالی دی کیا بات ہے، جتھے تل دین اوقات تے ذات ہے۔ سائیں دے دربار عالی دی کیا بات ہے، جتھے تل دین اوقات تے ذات ہے۔ پاوے خبشے چو وکیدا غلامہ بنجے، پاوے خبشے چو وکیدا غلامہ بنجے، اونوں کعبے دی چھت تے چڑھا جان دے۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اور سائیں دے یاراں دی وی شان دسدا ونجا، کیویں آقا تے قربان دسدا ونجا۔ سائیں دے یاراں دی وی شان دسدا ونجا، کیویں آقا تے قربان
دا بنجا بس نبی دے اشارے دی دیر ہندیا پھر صحابی تے تن میں لٹا جان دے کس قدر کے بنایا ہنسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. اور آخری شعر جڑے صحابہ دے منکر نے کہ سائیں دے یاراں دے شکوے کریں دا بدھائیں جھوٹی تاریخ دے وچ تلیں دا بدھائیں سائیں دے یاراں دے شکوے کریں دا بدھائیں جھوٹی تاریخ دے وچ تلیں دا بدھائیں جس نو قرآن دے خود رضا دی سند جس نو قرآن دے خود رضا دی سند شان اس دا کوئی بنگی او کیا جان دے کس قدر کے بنایا ہنسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. السلام علیکم.